اس پیار دا حق ادا کیتا، وفا دا حق ادا کیتا۔ محب نے جڑا مشن سونپیا ہے، نبی کریم علیہ السلام نے دن رات محنت فرمائی، نہ گرمی دی فکر نہ سردی دی پرواہ۔ سرکار نے بستیاں اندر شہراں اندر جا جا کے میلیات جا جا کے جتھے بھی سرکار نے موقع پانا اللہ دی وحدانیت دا پرچار کرنا۔ لوگو چھٹ دے وہ بتاں دی پوجا، آؤ اللہ وحدہ لا شریک، میں رب دا پیغمبر ہاں، میں رب دا رسول ہاں۔ سرکار جدوں پرچار فرما دینے، مکہ دے کافر آقا نوں پریشان کر دینے، راہ وچ کنڈے بچھا دینے، کوڑے پان دینے، جس میں تھر دی اوپر پتھران دا بھی برسایا گیا، ہوٹکا کیتیاں گئیاں، اودریاں گندیاں سرکار دی جس میں اقدس دی اوپر پائیاں گئیاں۔ سونے نے محبوب نے محب نال پیار کرنے دا حق ادا کر دیتا۔ مولا میں راضیاں، میلو جو مرضی ہو جائے، میں تیرے پیار اندر، میں تیری محبت اندر، تیرے مشن دی خاطر ہر قسم دی سختی برداشت کرنے واسطے تیار ہے۔ پیار ہوئے تو ایسا، محبت ہوئے تو ایسی ہو جائے۔ سکا چچا حضرت ابو طالب نبی کریم علیہ السلام دے نال بڑا پیار کرنے والی ہستی، جب تک دسترخوان تے آقا نے تشریف لے آندے سن ادوں تک روٹی شروع نہیں سی کر دے۔ پتر بیٹھے نے، عزیز بیٹھے نے، انتظار ہوندا ہے جب تک میرا بھتیجا محمد کریم دسترخوان تے نہیں آئے گا، کھانا شروع نہیں ہوئے گا۔ بڑا لاڈ لڑاؤن والا، بڑا پیار کرنے والا چچا شفیق چچا ایک دن کہندا ہے، اے میرے بھتیجے مکہ دے سردار آئے سن۔ کیڑا انہیں پروگرام شروع کر دیتا، انہوں کہو اپنی لیان ختم کر دیتا، اپنے مشن نو ختم کر دیویں۔ ایک رب دا جڑا پرچار کر رہے ہیں، وحدہ لا شریک دی جو تبلیغ کر رہے ہیں، انہوں چھٹ دیویں، انہوں ختم کر دیویں۔ اگر پیسہ چاہتا جنہ پیسہ منگے اسی دین واسطے تیار ہاں، سونے چاندی ہیرے جواہرات دے ٹھیل لگا دینے ہیں۔ اگر پیسے دی ضرورت ہوئے پیسہ پیش کر دینے ہیں، اگر سرداری دی ضرورت ہوئے مکے دا سردار بنا لینے ہیں، پاکے دے سر تے رکھ دینے ہیں۔ اگر شادی چاہتا ہوئے جس مکی عورت والے اشارہ کرے گا ادھر دا بیاہ کر دینے ہم، اپنا مشن ترک کر دینے، اپنی بولی ترک کر دینے، اپنی لین نو ختم کر دینے۔ نبی کریم علیہ السلام دا محب دا اپنے محبوب نال کتنا پیار ہے، سکے چچا نو جواب دے دیتا، اے میرے چچا اگر مکے دے کافر چال لا کے ایک تلیت رکھ دے، سورج لا کے دوسری تلیت رکھن اور منو کہن میں او دا پرچار کرنا چھٹ دے ماں، میں حق کہن تو بعد نہیں آواں۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، پیغام وچ کی دیتا ہے، پیغام کی دیتا ہے، وچ پیغام کی دیتا ہے، جڑا پیار کرے وفا کرے او دے نال بھی وفا کرنی چاہیے، او دے نال بھی جس رخ دے ہیٹھ آرام کریے سک جائے تے اس نو کٹی اے نا جنوں ایک واری مہیا کہیے پاسا اس ولوں کدی وٹی اے نا جنوں ایک واری مہیا
پاسا اس والوں کدی وٹی اے نا جدوں پنڈ پیار دی چک لئیے پار لگت اس نو سٹی اے نا جے کر یار دے نام دے ملن مین چولی پا لئیے تھل سٹی اے نا جے کر یار دے نام دی ملے سولی جھوٹا لے لئیے پیچھا ہٹی اے نا محب نے نظام زندگی دا زندگی گزارن دا سونا دستور آئین نازل فرمایا قرآن محبوب نے قرآن تے عمل کرن دی مثال قائم کر دیتی حق ادا کر دیتا نبی کریم علیہ السلام دی زوجہ محترم ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے کے سوال کیتا گیا سرکار دی زندگی کیسی آپ دی عادات و اتوار کیسی ہوں اخلاق کیسا ہو کردار کیسا ہو وہار کیسا ہو امی جان جواباً فرما دیا نے کانا خلق القرآن اگر سرکار دا اخلاق ویکھنا آقا دے خلق نو سونے کردار عادات و صفات نو ویکھنا چاہندے ہو اللہ دا قرآن پڑھ لو محب نے جڑے اصول دستے جڑیاں لینا دسیاں ایس پاسے جانا ایس پاسے نہیں جانا اے کم چنگا ہے اے کم برا ہے ایسا عمل کمایا قرآن دی ایسی عملی تفسیر بڑھے نعرہ تکبیر حضرات گرامی شکریہ عزت مآب عالی مرتبت جناب پیر طریقت رہبر شریعت حضرت پیر سرکار دی سرکار ساڑی اس پروکار بدن دے اندر تشریف لے آئے نے اساں دل دیاں اتھاں گرائیاں چوں آپ نو خوش آمدید کہنے ہیں اللہ کریم ان ہستیاں نسایا تادیر ساڑے سران تے قائم و دائم رکھے روحانی فیض ہما وقت نصیب فرمائے بس میں اپنے واسم سمیٹن والا آخری لمحات نے جمیں محب نے محبوب نال پیار کمایا پیار دیاں بڑیاں پینگاں بڑیاں مثالاں ساری رونق کی محبوب دی خاطر سجائی تو محبوب نے بھی محب نو منن دا حق ادا کر دیتا محب دی عطا کردہ مشن دی خاطر زمانے دا ہر ستم چلیا ہر تکلیف برداشت کی تھی پرچ میں اسلام نو سر بلند رکھیا پھر جو نظام رب نے بھیجیا ہے محب نے جڑا قانون آئین دستور بھیجیا اس دستور نو ایسا اپنایا ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرما دیا نے کان خلق القرآن سونے دا خلق ویکھنا ہے اللہ دا قرآن پڑھ لو
قرآنی دستور دے مطابق، قرآنی آئین دے مطابق زندگی دی ہر ہر گھڑی نو نبی کریم علیہ السلام نے ڈھالیا، اپنایا، قرآن دی اوپر عمل کرنے دا ایسا حق ادا کیتا۔ یار بہت بڑی توجہ، نگران ہستی، بہت بڑی ممتحن ہستی، چیک کرنے والی ہستی، لکھاں پردے اندر بھی بندہ جو کردہ ہے، حتیٰ کہ جو سوچاں سوچ دائے، اللہ کریم نو انہاں دی بھی خبر ہے۔ اس ذات نے جدو اپنے محبوب دیاں دعواں ویکھیاں، محبوب دا چلنا پھرنا، محبوب دا کھانا پینا، محبوب دی گھریلو زندگی، معاشرتی زندگی، ہر اعتبار دے نال محبوب دا مثالی انداز ہے۔ محب نے اعلان کر دیتا، لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، میرے محبوب دی زندگی توڑے واسطے بہترین نمونہ ماڈل ہے۔ تساں بھی کامیاب ہونا چاہتے ہو، آؤ میرے محبوب دی زندگی اپنا لو، میرے محبوب دی ادامہ اپنا لو، میرے محبوب دی سیرت نو اپنا لو، چلتی پھرتی محبوب دی تصویر بن جاؤ گے۔ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ، میں پھر رب تواڈے نال بھی پیار کراں گا، میں پھر تواڈے نال بھی محبت کراں گا، جویں مینوں محبوب سونا انج مینوں پھر تسی بھی سونے لگو گے، پیارے لگو گے، جدو تواڈیاں اداواں بھی میرے محبوب دیاں اداواں بن جان گیاں۔ آج کے اس اجتماع میں یہی پیغام دینا چاہتا ہوں، اللہ کریم کی بارگاہ تک رسائی کا ذریعہ کیا ہے؟ اللہ کے محبوب کی اداؤں کو اپنایا جائے، سرکار کے مشن کو اپنا کر پرچم اسلام کو سر بلند کیا جائے۔ جو اس مشن پر کاربند ہوگا، جس کی ہر ہر ادائے مستقبی بن جائے گی، خدا اس سے اپنے محبوب کی طرح پیار کرنا شروع کر دے گا، محبت کرنا شروع